بیلیو، آہ اک ویڈیو وکھیا اے، مڑ تھوڑی جیہی گل کردے آں۔ آپ نے چھ زبانوں میں گا دیا، تو یہ ساری زبانیں سیکھیں پراپر یا پھر صرف گانوں تک ہی؟ سرائیکی، ہندکو، پنجابی، یہ زبانیں جو ہیں، تقریباً ملتی جلتی ہیں۔ ان میں تھوڑا سا، مطلب ہے، 9-10 کا آپ کہہ لیں، فرق آتا ہے۔ اور افشاں زیبی کولوں اینکر سوال پچھیا کہ آ سرائیکی تے پوٹھوہاری تے ہندکو تے پنجابی، ایہہ تینوں کیویں آندی اے؟ کیا توں بولیاں سکھیاں نیں زباناں؟ اس آکھیا کہ ایہناں وچ کوئی 9-10 دا فرق اے، جنوں مطلب تسی آکھ سکدے او کہ 19-20 جیویں آہندے نیں نا، 19-20، 19-20 دا مطلب ایہہ ہوندا اے کہ کوئی خاص فرق نہیں ہوندا، سوائے کسے معمولی جیہے تھوڑے بہت۔ اور ایہی گل اسی وی کردے آں کہ بھائی، ایہہ ڈائلیکٹس نیں، ایہہ پنجابی زبان دے سارے لہجے نیں۔ ہندکو، پوٹھوہاری، دھنی، پشوری، سرائیکی جنوں تسی آہندے او، حالانکہ سرائیکی پہلے سندھ دے وچ لہجہ مشہور آیا اک، ٹھیک اے، لیکن بعد وچ پنجاب وچ وی 1962 توں بعد ایہی نام ملتانی، ڈیروی، تھلوچی جیہڑا لہجہ آیا، اوہنوں دتا گیا۔ تے ایہہ سارے پنجابی زبان دے لہجے نیں۔ ہن جیہڑے بیلی پنجابی زبان دے نال آہندے نیں کہ ایہہ ویکھو جی، ساڈی تاں وکھری زبان اے تے آہ پنجابی زبان اے، اوہ آہ پنجابی زبان جیہڑی دسدے نیں، اوہ اے ماجھی پنجابی، جو کہ لاہور یا اوہدے آلے دوالے کجھ علاقیاں دے وچ بولی جاندی اے، اوہ ماجھی پنجابی۔ اور ماجھی پنجابی کوئی پنجابی زبان، کمپلیٹ پنجابی زبان تسی اوہنوں نہیں آکھ سکدے، کیونکہ ماجھی جیہڑا ڈائلیکٹ اے، اوہ خود اک ڈائلیکٹ اے، اوہ خود اک لہجہ اے۔ اوہنوں تسی پنجابی، کیونکہ پنجابی زبان، پوٹھوہاری وی پنجابی زبان اے، ہندکو وی پنجابی زبان اے، سرائیکی جنوں تسی آہندے او، اوہ وی پنجابی زبان اے، ٹھیک اے۔ تے لیکن تسی جے خالی ماجھی لہجہ جیہڑا، اوہنوں پنجابی زبان آکھ سکدے تے اوہ قابل قبول گل نہیں اے۔ افشاں زیبی بڑی چنگی گل کیتی، اس آکھیا کہ 9-10 دا کوئی خاص فرق اے، اتنا اک ای فرق ہونا اے۔ تے ایہدا مطلب ایہہ اے کہ ایہہ ڈائلیکٹ نیں اور بغیر سکھے کوئی دوجی زبان تہانوں چنگی طرح سمجھ آ جاندی ہووے اور تسی کسے حد تک کوشش کر کے بول لوو، تے ایہدا مطلب ایہہ اے کہ اوہ تہاڈی اپنی زبان اے، اوہ تہاڈی زبان دا لہجہ اے۔ افشاں زیبی دے کئی شوز لاہور وچ ہوندے نیں، ملتان وچ ہوندے نیں، جھنگ وچ وی ہوندے نیں، میانوالی وچ ہوندے نیں اور راولپنڈی ہوندے نیں، ہور کئی تھاواں تے ہوندے نیں۔ انج ای ساڈے پنجاب دے جیہڑے کئی گلوکار نیں، کئی سنگرز نیں، اوہناں دے شوز ہزارہ وچ وی ہوندے نیں، پشور وچ وی ہوندے نیں، ہور کئی تھاواں تے ہوندے نیں۔ اور پنجاب دے وچ تو جتنے وی گلوکار نیں، اوہ پورے پنجاب دے کونیاں دے وچ گھم پھر کے شوز وغیرہ کردے رہندے نیں۔ ایہناں گلاں نوں میرے دوستو، میرے بیلیو، سوہنیو، ایہناں گلاں نوں سمجھو کہ آپس وچ پھک نہ پاؤ، آپس وچ ونڈ نہ پاؤ، بلکہ آپس وچ جڑو۔ اک ہزارہ دے وچ اگر رہندی ہوئی افشاں زیبی اس گل نوں سمجھدی اے کہ بھائی کوئی 9-10 دا فرق اے، مطلب 19-10 دا فرق اے، کوئی تھوڑا جیہا معمولی فرق اے، تے پنجاب دے اندر رہ کے دوستو، تسی کیوں اک دوجے نالوں انج دوریاں بناندے او؟ ایہدے وچ کوئی فائدہ نہیں اے دوریاں بنان وچ۔ اک دوجے نال نزدیکیاں بناؤ، اک دوجے نال مضبوطی بناؤ، سانجھ بناؤ۔